الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 27 محرم الحرام سن 1441 ہجری، 27 ستمبر سن 2019۔ خطبہ جمعۃ المبارک دا عنوان جان نثار مصطفیٰ اور نبی صلی اللہ علیہ وسلم دے شاگرد خاص خادم پیمبر حضرت جناب عبد الرحمن بن صخر المعروف حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے حالات زندگی نال اج دا جمعہ معنون ہے۔ گویا کہ اج میں جس صحابی دی سیرت تواڈی خدمت وچ پیش کرنا چاہنا، انہاں دا مختصر اور 2 حرفاں دے اندر تعارف یہ ہے کہ دنیا اسلام دا سب تو بڑا شیخ الحدیث، 6000 دے قریب حدیثاں ایسیاں نے کہ جو حضرت ابو ہریرہ نے روایت کیتیاں نے نبی صلی اللہ علیہ وسلم تو۔ اور اج مدارس دے اندر پڑھان والے شیوخ جو صحیح بخاری دا درس دیندے نے، وہ
خود اعتراف کرتے ہیں کہ دنیا اسلام دا سب تو بڑا شیخ الحدیث ہے تو ابو ہریرہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ کسے ویلے بھی سونے پیغمبر تو دور ہونا ابو ہریرہ برداشت نہیں کرتے۔ پوچھن والے پوچھتے نے ابو ہریرہ تیرا دل نہیں چاہتا کہ گھر جا کے تو بویں بیوی بچیاں وچ ماں باپ دے نال جا کے گھر تو اچھے اچھے کھانے کھائیں؟ ابو ہریرہ کہندے نے انسانی تقاضیاں دے پیش نظر انسانی حیثیت نال میرا بھی دل چاہتا ہے کہ میں گھر والدین بھیڑاں بھراواں دے محفل جا کے بواں، جا کے اچھے اچھے کھانے کھاواں۔ میں جان بھی لگنا سونے نبی کو اٹھ کے گھر وال منہ کر لینا تے اندروں میرا ضمیر مینوں کہندا ہے ابو ہریرہ بھیڑاں بھراواں دی محبت جا کے مشغول ہو جائے گا، ماں باپ دی محبت مصروف تے ہو جائے گا، پر جے سونے پیغمبر نے اپنی زبان تو کوئی نواں فرمان جاری کر دیتا تیرے کن سنن تو محروم رہ جان گے، ایدہ کی بنے گا؟ اللہ اکبر۔ استاذ الحدیث بنن واسطے بھی محنت دی ضرورت ہوندی ہے، ایویں شیخ الحدیث نہیں بنیا جاندہ۔ بڑی عمیق اور گہری قسم دی پڑھائی اور مطالعے دی ضرورت ہوندی ہے، اور پھر صرف مطالعے اور پڑھائی نال کام نہیں چلدا۔ اگر کوئی شیخ الحدیث دے مرتبے تے فائز ہونا چاہتا ہے تو او دی یہ خواہش ہے کہ میرے شاگرد میری عزت کرن، تو او دے واسطے اے وے کہ او اپنے استاد دی عزت کر کے تو اس مسند تے بیٹھے گا تے پھر او دے شاگرد بھی او دی عزت کرن گے۔ اللہ اکبر۔ تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ قبیلہ دوس جدا ایک صحابی بڑا مشہور ہے جنہیں قرآن سن کے تے مسلمان ہوئے سن، حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ۔ اس دوس قبیلے نال حضرت ابو ہریرہ دا تعلق ہے، اور سونے پیغمبر دے ہاتھ تے طفیل دوسی نے کلمہ پڑھیا تے جا کے اپنے دوس قبیلے دے اندر اسلام دی تبلیغ کیتی۔ اس طفیل دوسی دے زبان تو اسلام دا تعارف سن کے جو لوگ مسلمان ہوئے سن انہاں وچ حضرت ابو ہریرہ بھی شامل نے۔ موبائل بند رکھیا کرو، میں اس واسطے کہنا کہ مسجد ورگی مقدس جگہ کوئی نہیں، تو جدو اسی دنیا تے کسے افسر نو ٹائم دینے ہاں کوشش کرنے ہاں کہ پھر اپنی ہر قسم دی مصروفیت نو ترک کر دئیے، بند کرنا تے ایک پاسے، تو جیب وچ بھی اسی موبائل نہیں رکھ دے، اے ٹائم اسی اللہ نو دیتا ہوندا ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جدو اذان ہوندی نماز پڑھن واسطے مسجد چاہندے تے رنگ اڈیا ہوندا چہرے دا، پوچھن والے پوچھ دے جناب کی گل ہے، تسی کیوں پھکے پہ گئے ہو، کیوں پریشانی لاحق ہو گئی؟ تو حضرت علی المرتضیٰ فرماندے نے جدو دنیا دیاں عدالتاں وچ بندہ جان لگدا ہے قدرتی طور تے چہرے تے ایک کپ کپی ہوندی ہے اور ڈر اور خوف ہوندا ہے کہ پتہ نہیں ساڈے نال کی سلوک ہوئے گا، تے مسجد تو اللہ احکم الحاکمین ساریاں بادشاہاں تو وڈے بادشاہ دی عدالت ہے، تو اس عدالت دا تے روب مومن دے دل تے 24 گھنٹے رہنا چاہیے ہے نا۔ اس واسطے
برا نہیں محسوس کرنا. میں ہرگز دل نو دکھان دی خاطر یہ گل نہیں کر رہا کہ حتی الامکان کوشش کریا کرو مسجد دے اندر آؤ تو موبائل اپنے اپنے بند رکھیا کرو. پھر جمعے دا معاملہ ہی بڑا حساس ہے، ایویں ثواب ضائع ہو جاتا ہے. پھر صرف جمعے دا ثواب ضائع نہیں ہوندا بلکہ جمعے تو اتے 11 دنوں دا ثواب ضائع ہو جاتا ہے. میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جمعہ پڑھ لیتا ہے تمام قسم دے آداب نو ملحوظ خاطر رکھ کے بولدا نہیں، کتے ویکھدا نہیں، مسجد دیاں صفاں نال کھیلدا نہیں، تنکے نہیں توڑدا. فرمایا اس آداب مسجد دا خیال رکھ کے جمعہ ادا کرن والے دے اگلے جمعے تک اور 3 دن اس تو اتے دے اللہ سارے صغیرہ گناہ معاف فرما دیں دے. جمعے تو جمعے تک 8 دن تے 3 دن اتے کنے ہو گئے؟ معلوم ہوندہ ہے 11 دنوں دے گناہ معاف. تے جے ماڑی جی بھی اڑ پھس ہو جائے تے پھر 11 دنوں دا ثواب بھی ضائع. اس واسطے تواڈے فائدے وچ میرے بھائی اللہ ذوالجلال سانو جزائے خیر عطا فرمائے. تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا میں تذکرہ کر رہا سا کہ انہاں دا اصل دے اندر نام ہے عبد الرحمن بن صخر. انہاں دے نام دی وجہ ابو ہریرہ نام دی وجہ کیا ہے؟ وجہ تسمیہ کتاباں دے اندر 2 وجہ لکھیاں نے. پہلی وجہ تو یہ ہے کہ بچپن دے اندر حضرت ابو ہریرہ نے ایک بلی پالی سی تے اس بلی نال کھیڑ دے ہوندے سن تے ابو ہریرہ دے ہم عمر ہم چولی لوکاں نے حضرت ابو ہریرہ دا نام ابو ہریرہ پا دیتا سی. لیکن دوسری وجہ جو لکھی ہے مورخین نے اور وہی مینوں صحیح لگدی ہے کہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کرن تو بعد ایک بلی پالی سی اور اسلام قبول کرن تو بعد جڑی بلی پالی سی اس بلی نال اتنا پیار سی کہ گھروں ہو کے جدوں مسجد نبوی وچ آوندے تے میرے مصطفیٰ ویندے کہ ابو ہریرہ نے کپڑیاں وچ بلی لکائی ہوندی سی تے میرے مصطفیٰ نے نام پا دیتا ابو ہریرہ. لفظ ہراتن عربی دے اندر بلی نو کہندے نے ہرہ تے ہرہ دا معنی ہوندا ہے بلی تے ہریرہ دا معنی ہوندا ہے چھوٹی جی بلی. بعض لوگ کہندے نے ہرہ دی جمع ہے ہریرہ، جمع نہیں. ہریرہ ہے اسم تصغیر یعنی جس طرح راجل مرد ہوندا ہے تے رجیل چھوٹا مرد، اس طرح عبد بندہ ہوندا ہے، عبید چھوٹا بندہ. اس طرح ہراتن بلی تے ہریرہ چھوٹی جی بلی تے ابو ہریرہ دا مطلب کہ بلی نال بڑا پیار کرن والا رضی اللہ تعالی عنہ. قرآن کریم دی ایک آیت میں پڑھی ہے تواڈے سامنے سورۃ البقرہ دے وچوں. پہلا پارہ ہے اور پہلے پارے دا بھی دوسرا رکوع اور سورۃ البقرہ دا بھی دوسرا رکوع. اللہ ذوالجلال والاکرام نے منافقین دا تذکرہ اس آیت دے اندر اور اس پورے رکوع دے اندر فرمایا. لیکن چونکہ میرا مقصد صرف اس آیت نال ہے کہ میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا ایک تعارف کروایا تواڈے سامنے کہ عالم اسلام دا سب تو بڑا شیخ الحدیث فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا
إنهم هم السفهاء ولكن لا يعلمون۔ اللہ فرماتے نے جدو انہاں منافق لوکاں نو کیا جاندا ہے آمنو کما آمن الناس، اوے ایویں ایمان لے آؤ جویں لوکی ایمان لے آئے نے۔ لوکاں تو مراد کیا ہے؟ اوے منافقو انج کر کے ایمان لے آؤ جویں ابو بکر ایمان لے آیا ہے، انج کر کے ایمان لے آؤ جویں عمر عثمان علی ایمان لے آئے نے، انج کر کے ایمان لے آؤ جویں طلحہ زبیر سعد و سعید ایمان لے آئے نے، انج کر کے ایمان لے آؤ جویں صہیب تے خبیب تے بلال تے ابو ذر تے ابو ہریرہ ایمان لے آئے نے۔ کما آمن الناس، انج کر کے ایمان لے آؤ جویں لوکی ایمان لے آئے نے۔ تے اے بے وقوف بد زبان اگوں کی کہندے نے قالو انؤمنو کما آمن السفہاء، انج کر کے اسی ایمان کیوں لے آئیے؟ نعوذ باللہ جویں بے وقوف لوکی ایمان لے آئے نے۔ اللہ اکبر۔ انؤمنو کیا اسی ایمان لے آئیے، کما اونج کر کے آمن السفہاء جویں بے وقوف ایمان لے آئے نے۔ اللہ اکبر۔ ہن ایتھے ایک گل وضاحت طلب ہے، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے متعلق میں غیر مسلم اور طاغوتی طاقتاں دی بات نہیں کردا، اپنے مسلماناں دی گل کرنا کہ ساڈے مسلمان حضرت ابو ہریرہ دے بارے کئی مسلمانہ دے اندر طبقات ایسے نے جو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو کہندے نے کہ ابو ہریرہ صحابی تو ہے لیکن ہے غیر فقیہ۔ ہے کی یہ؟ اچھا، فقیہ ہویا سمجھدار، غیر فقیہ ہویا نعوذ باللہ نا سمجھ، جنہوں سمجھ کوئی نہیں۔ ہون ذرا غور فرمانا، وضاحت سننا تھوڑی جی۔ جیڑا لفظ غیر ہوندہ ہے نا، یہ وضاحت طلب لفظ ہوندہ ہے۔ لفظ غیر بولیے تو او دے نال تھوڑی بہت وضاحت دی ضرورت ہوندی ہے۔ مثال دے طور تے ہن میں کہنا ایک بندہ فلانا بندہ جی غیر شرعی کام کردا ہے، فلانا بندہ غیر شرعی، ہن اے دے نال تھوڑی جی وضاحت کرنی پئے گی۔ غیر شرعی کام کیڑا ہے؟ یا شراب پیندا ہے، زنا کردا ہے، جوا کھیلدا ہے، جھوٹ بولدا ہے، رشوت کھاندا ہے، سود کھاندا ہے، ماپیاں دا نافرمان ہے، گالاں کڈدا ہے، یتیماں دا مال کھاندا ہے۔ یعنی غیر شرعی، صرف غیر شرعی لفظ بولن نال وضاحت نہیں ہو سکتی، وضاحت دی کچھ نہ کچھ کرنی پوے گی، وضاحت۔ ہن ویکھو لفظ فقیہ اے دا معنی ہوندا ہے سمجھدار، اور اس لفظ دا الٹ ہوندا ہے سفیہ، او دا معنی ہوندا ہے بے وقوف۔ فقیہ دی جمع فقہا، سفیہ دی جمع صفہا، سین فے یہ ہے سفیہ، اے دا معنی ہوندا ہے بے وقوف۔ اللہ اکبر۔ لیکن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو غیر فقیہ کہہ کے اپنے والو الفاظ ذرا ہوڑے استعمال کیتے نے، لیکن حقیقت دے اندر اگر دیکھیا جائے تو کیا حضرت ابو ہریرہ نو اوہی جا رہا ہے؟ ابو ہریرہ دے بارے لفظ اوہی بولے جا رہے ہیں منافقاں والے، لیکن غیر کہہ کے ذرا لفظ ہوڑا جا لایا ہے، یہ غیر فقیہ ہے، یعنی کہ سمجھدار نہیں ہے گا۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے منافقاں دا کم ہے کہ جدو ابو ہریرہ جدو انہاں لوکاں نو اے منافقاں نو کیا جائے انج کر کے ایمان لیاؤ، اگو کہندے نے کما آمن السفہاء،
کیا اسی انج کر کے ایمان لے آئیے جویں بے وقوف نعوذ باللہ ایمان لے آئے نے؟ اللہ کہندا الا انہم ہم السفہاء، اوے انہاں میرے نبی دے یاراں نوں بے وقوف کہن والے آپ ہی بے وقوف نے۔ میرے نبی دے صحابہ نو بے وقوف کہن والے آپ ہی، سارے بولو آپ ہی۔ میرے صدیق نو بے وقوف کہن والے آپ ہی۔ کوئی بندہ جدے چ ایمان ہے، صحابہ دی ذرہ پر محبت ہے، وہ خاموش نہیں رہنا چاہیے دا۔ میرے صدیق نو بے وقوف کہن والا آپ، میرے فاروق نو بے وقوف کہن والا آپ، میرے عثمان و علی، طلحہ زبیر، سعد و سعید نو بے وقوف کہن والا آپ، اسی طرح میرے ابو ہریرہ نو غیر فقیہ کہن والا آپ تے بے وقوف ہو سکتا ہے۔ میرے ابو ہریرہ دے ایمان دے اندر شک و شبہ اللہ اکبر۔ میرے رب نے دفاع کیتا ہے انہاں دا۔ کنے دفاع کیتا ہے؟ کسے دا دفاع میں کراں، کسے دا دفاع کوئی عالم کرے، کسے دا دفاع کوئی مولوی کرے۔ اللہ اکبر۔ اے لوگ جنہ دا دفاع اللہ نے کیتا اور اپنے قرآن دے اندر کیتا، اللہ فرمان دینے اللہ انہم ہم السفہاء، اے لوگ کی آپ ہی بے وقوف نے، ولیکن لا یعلمون، ہے تے بے وقوف نے پر انہوں پتہ کوئی نہیں، اے اپنے آپ نو بھی نہیں جان دے، اے اپنی حقیقت نو بھی نہیں سمجھ دے، اپنے آپ نو بڑے سکالر اخواندے نے، بڑے پروفیسر اخواندے نے، بڑے اے اپنے آپ نو حضرت العلام اخواندے نے، بڑے اپنے آپ نو اے پیر طریقت اخواندے نے، اے رہبر شریعت اخواندے نے، پر اللہ فرماندے نے ولیکن لا یعلمون۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال سانو اینا دے بارے ایمان پختہ رکھن دی توفیق دے۔ جے ابو ہریرہ غیر فقیہ ہے، میں کہنا فقیہ رہ کون گیا ہے پھر؟ سب تو زیادہ پیغمبر سونے کو حدیثاں روایت کرن والی ذات اگر غیر فقیہ ہے تو میں آج کسے ٹگے دے عالم دین نو دے مقابلے جو فقیہ مان لا؟ اللہ اکبر۔ تو میں دا سر آساں کہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ طفیل دوسی دے خط مسلمان ہوئے نے، 6 سال تک ابو ہریرہ اس دوس قبیلے دے اندر ہی رہنے، اسلام دیاں تبلیغاں سن دے بھی رہنے، اسلام دیاں تبلیغاں کر دے بھی رہنے۔ 6 سال دے بعد ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے سونے پیغمبر دیاں زیارتاں کیتیاں نے۔ اسلام لیاؤن تو 6 سال بعد ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر سونے نو ویکھے آئے، لیکن ایک پریشانی ابو ہریرہ نو آرام نہیں لین دیندی، ایک پریشانی ابو ہریرہ دی جان نو چین نہیں لین دیندی کہ میں تے مسلمان ہو گیا واں لیکن میرے ماں باپ مسلمان نہیں ہوندے، اور خصوصاً میری والدہ جیڑی اللہ دے پیغمبر دے بارے آئے دن گستاخی والے لفظ بول دیئے، میں جدوں بھی سونے پیغمبر دا ذکر اپنی ماں دے اگے کرنا میرے پیغمبر دے بارے گستاخی کر دیئے، بڑے نازیبا قسم دے الفاظ استعمال کر دیئے۔ اللہ اکبر۔ ایک دن روندے روندے میرے سونے نبی دی خدمت دے اندر آئے، آ کے کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میری ماں نے اج تواڈیاں گستاخیاں کیتیاں نے، تواڈیاں بے ادبیاں کیتیاں نے، سونیا محبوبا میں تواڈے کول اس واسطے آیا ہاں کہ دعا کرو اللہ میری ماں نو ہدایت عطا فرما دے۔
اللہ میری ماں نو اسلام دی توفیق عطا فرما دے۔ میں قربان جاواں میرے سونے نبی نے اے نہیں فرمایا اوے ابو ہریرہ تیری ماں نے مینوں جو گالاں کڈیاں سن تے کوئی ایک کدی تو بھی کڈ دیویں آ، تیری ماں نے مینوں 5 کڈیاں سن تے ایک کدی تو بھی کڈ دیندا۔ اللہ اکبر۔ میرے پیغمبر سونے نے اسے ویلے اللہ دے سامنے ہاتھ بلند کیتے نے تے کی فرماندے نے اللہم اہد ابی ہریرہ، اللہم اہد ابی ہریرہ۔ میں اسے واسطے تے کیا کرنا کہ دن نو لوکاں کولوں پاوندا سزاواں ریا، دن نو لوکاں کولوں پاوندا سزاواں ریا، رات نو مسلے اتے منگدا دعاواں ریا۔ دن نو لوکاں کولوں پاوندا سزاواں ریا، رات نو مسلے اتے منگدا دعاواں ریا۔ بخش دے خدایا پاویں کوئی ظالم تے چنڈال ہوئے، بخش دے خدایا پاویں کوئی ظالم تے چنڈال ہوئے، جے ہور بھی کوئی ایسا ہے تے سانو بھی وخالے ہوئے۔ میرا پیر محمد سارے آکھو صلی اللہ، پھر آکھو کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے۔ اوے میرے پیر سونے ادھی ادھی رات اٹھ کے رون تے میرے تواڈے واسطے ساری زندگی دعاواں کرن تے میرے تواڈے واسطے ساری زندگی اللہ کولو ترلے لین تے میرے تواڈے واسطے۔ میرا سونا نبی سجدے دی حالت دے اندر اپنی کمر تے اونٹنی دی بچے دانی سٹواوے تے میرے تواڈے واسطے۔ جے میرا پیغمبر سونا زمین تے ٹرے، میرے پیغمبر دے پیراں وچ کنڈے کھلارے جان تے میرے تواڈے واسطے۔ میرے پیغمبر نو تانے ملن تے میرے تواڈے واسطے۔ اج ساڈے کولو اینا وی نہ ہو سکے کہ سونے پیغمبر تے درود ہی پڑھ لئیے۔ میرا پیر محمد جیڑا آمنہ دا لال ہوئے، جے ہور بھی کوئی ایسا ہے تے سانو بھی وخالے ہوئے۔ او صدقے او پیر میرا سید لسانیاں، او نگاہ نہیں سی اتاں چکی آئیاں جاں جوانیاں۔ صدقے او پیر میرا سید لسانیاں، او نگاہ نہیں سی اتاں چکی آئیاں جاں جوانیاں۔ شرم تے حیا والی چل گیا چال ہوئے، شرم تے حیا والی چل گیا چال ہوئے، جے ہور بھی کوئی ایسا ہے تے سانو بھی وخالے ہوئے۔ میرا پیر محمد آج درود پڑھوانا ہے تو آڈے کو آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر کبیرہ تے کی فرمان دینے اللہم اہدے ابی ہریرہ، اللہ میرے ابو ہریرہ دی مانو ہدایت دے دے۔ میرے سونے نبی نے دعاواں کیتیاں نے، ابو ہریرہ مسجد وچوں باہر نکلے نے، تیز تیز دوڑنا شروع کر دیتا ہے۔ راہ وچ ایک بندہ ملیا، کہندا اے ابو ہریرہ تیرے ورگے درویش تے عاجز بندے نو کدی آج تک تیز قدماں نال دوڑ دیا نہیں ویکھیا، آج کیوں تیز تیز جا رہے ہیں؟ ابو ہریرہ کہندا ہے اوے پوچھن والیا، آج میرے سونے نبی نے میری ماں واسطے دعاواں کیتیاں نے، میں تاں تیز تیز دوڑ رہا، میں ویکھنا چاہنا میں پہلا گھر پہنچنا کہ میرے سونے نبی دیاں دعاواں پہلے پہنچ دیاں نے۔ اللہ اکبر۔
ابو ہریرہ گھر پہنچے، جا کے دروازہ کھٹکھٹایا ہے، دروازہ کھلدا کوئی نہیں۔ ابو ہریرہ کہندے نے میں دروازے نو کان لایا تے مینوں اندروں پانی دے ڈگن دی آواز آ رہی ہے، مینوں اندروں برتن دے کھڑکن دی آواز آ رہی ہے۔ اللہ اکبر کبیرہ، میری ماں نے غسل کیتا ہے، کپڑے بدلے نے، غسل خانے میں جو باہر آئی ہے، آ کے ہتھاں نال دروازہ کھول دیے تے زبان تو کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ماں سونے پیغمبر دا کلمہ پڑھیا ہے تے اسلام دے اندر داخل ہو جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو ہریرہ نے ہن میرے نبی سونے کولو تعلیم حاصل کرنا شروع کر دیتی ہے، درس قرآن لینا شروع کر دیتا ہے، سب کے حدیث لینا شروع کر دیتا ہے۔ میرے پیغمبر دے بڑے لائق طالب علم نے، بڑے سچے میرے پیغمبر دے خادم نے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو ہریرہ کون ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے جے دے دل دے اندر اللہ دے رسول دی محبت کٹ کٹ کے بھر دیتی ہے۔ اللہ اکبر۔ اکثر دعا کریا کر دے سن اور اللہ ذوالجلال والاکرام دے تعریف دے اندر یہ جملے بولیا کر دے سن، اللہم الحمدللہ الذی آتا ابا ہریرہ الاسلام، الحمدللہ الذی آتا ابا ہریرہ الاسلام۔ اس رب دیاں ساریاں تعریفاں نے جنہیں ابو ہریرہ نو اسلام عطا فرمایا ہے۔ اللہم، اللہ اکبر کبیرہ۔ پھر فرما دینے الحمدللہ الذی آتا ابا ہریرہ نبیہ، اس رب دیاں ساریاں تعریفاں نے جنہیں ابو ہریرہ نو اپنا نبی عطا فرما دیتا ہے۔ الحمدللہ الذی آتا ابا ہریرہ نبیہ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نال بھی بڑیاں محبتاں نے، اللہ دے رسول سونے نال بھی بڑیاں محبتاں نے، اور دین دا اتنا شوق ہے، علم حاصل کرن دا اتنا شوق ہے۔ میرے پیغمبر سونے کے دن دعا کرن لگے نے، سارے صحابیاں نے دعا واسطے ہاتھ بلند کر لینے۔ ابو ہریرہ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے واسطے بھی دعا کرو، اللہ میری قوت حافظہ وچ برکتاں عطا فرما دے وے۔ میرے پیغمبر سونے فرما دینے اے ابو ہریرہ جا کوئی کپڑا لے کے آ، کوئی چادر لے کے آنا۔ حضرت ابو ہریرہ ایک چادر لے کے آئے نے، سونے پیغمبر دے کول ابو ہریرہ نے وہ چادر بچھا دیتی ہے۔ میرے پیغمبر سونے نے دعاواں کیتیاں، اور بھی دعاواں کیتیاں نے، یہ بھی دعا کیتی اللہ میرے ابو ہریرہ دے حافظے وچ برکت فرما دے، اللہ انہوں ایسا علم دے جڑا انہوں بھلے نا، اللہ انہوں ایسا علم دے جڑا انہوں یاد روے۔ میرے ابو ہریرہ واسطے حافظے وچ برکت دیاں دعاواں سونے نبی نے کیتیاں نے۔ جدو دعا ختم ہوئی میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ اس چادر نو پھڑ کے سینے نہ لا لے۔ ابو ہریرہ نے چادر سینے نہ لائیے۔ ابو ہریرہ کہندے نے او چادر میرے سینے نہ لگن دیاں برکتاں نے کہ میرے سالاں دے سال گزر گئے نے پر میرے حافظے وچ کمزوری آئی نہیں۔ اللہ اکبر۔ اور دین دا علم حاصل کرن دا اتنا شوق ہے کہ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں اتنا جنون سی، اتنا ذوق سی، روٹی ملے نہ ملے دین ملنا چاہیے۔
روٹی ملے نہ ملے دین بعض دفعہ اینی بھوک لگ جاندی دناں دے دن روٹی نہ ملتی اینی بھوک لگتی کہ حضرت ابو ہریرہ فرماندے نے مدینے دے گلی بازاراں دے اندر میں بھوک دی وجہ تو لیٹنا شروع کر دیندا مینوں دورہ پہ جاندا ویکھن والے سمجھتے شاید ابو ہریرہ تے دیوانہ ہو گیا ہے شاید نعوذ باللہ پاگل ہو گیا ہے حضرت ابو ہریرہ کہندے نے میں پاگل نہیں سا ہوندا او تے بے ہوشی میرا لیٹنا میری غنودگی میرے جسم وچوں طاقت دا ختم ہو جانا او پاگل پن دی وجہ تو نہیں سی ہوندا بھوک دی وجہ تو ہوندا سی اللہ اکبر فرماندے نے میں بعض دفعہ اینا مینوں شدید بھوک لگ دی اینا تنگ کر دی مینوں بھوک آندے نے نا بھوک نالوں وڈا دکھ کوئی نہیں بھوک تو وڈا اللہ سارے انہوں بچائے خودکشیاں بھوک دی وجہ تو گھریلو جھگڑے بھوک دی وجہ تو گھریلو فساد بھوک دی وجہ تو ملکی تباہی بھوک دی وجہ تو اللہ سارے انہوں محفوظ فرمائے اللہ اکبر کبیرہ تو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے بعض دفعہ ایسا ہوندا میں بھوک دی وجہ تو مدینے دیاں گلیاں وچ لیٹیا ہوندا میرے کو اٹھ کے بیٹھا نہ جاندا میرے کو کوئی صحابی گزردا میں او دے کولو صدقے دیاں تے کھانا کھوان والیاں ایتاں دا ترجمہ پوچھدا کہ شاید کوئی میری رمز نو سمجھ جائے لیکن میری رمز نو کوئی نہ سمجھدا سارے ترجمہ دس کے میرے کولو لنگ جاندے اللہ اکبر کبیرہ فرماندے نے ایک دن اسی طرح میں مدینے دی گلی دے اندر بھوک دی وجہ تو لیٹیا ہویا تے میرے کولو ابو بکر صدیق گزرے نے تے میں پوچھیا ابو بکر اے قرآن دی دو آیتاں نے مینوں انہاں دوآں دا ترجمہ تے دس دے ہاں ابو ہریرہ کنہ دا ترجمہ پوچھنا چاہنا ہے تے ابو ہریرہ کہندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا فرماندے نے میں نہ دوں آیتاں دا ترجمہ پوچھیا ابو بکر نے مینوں ترجمہ دسیا تھوڑی جی تفسیر دسی تے میرے کولوں گزر گئے سمجھ نہ سکے کہ مینوں بھوک لگی مینوں تھوڑی دیر گزری میرے کولوں عمر دا گزر ہویا میں پوچھیا عمر نہ دو آیتاں دا مینوں ترجمہ دس عمر نے بھی ترجمہ دسیا تے اتھوں واپس چلے گئے اجے تھوڑی دیر ہوئی تے استاد محترم آ گئے اللہ اکبر تھوڑی دیر ہوئی تے میرے مصطفیٰ میرے کول آئے میں کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینا دعا ایتاں دا مینوں ترجمہ تے دسو پیارے ابو ہریرہ کیڑیاں ایتاں نے اخے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا ابو ہریرہ کہندے نے میں ان آیتاں دی تلاوت کیتی میرے سونے نبی دیاں آنکھاں وچوں آنسو آ گئے فرماندے نے ابو ہریرہ مینوں پتہ لگ گیا ہے تو کیوں ان آیتاں دا ترجمہ پیا پوچھنا ہے میں سمجھ گیا تینوں بھوک لگی ہوئی ہے آندے نا گونگے دیاں رمضاں گونگے دیاں رمضاں گونگے دی میں نہ ماں دا پیار کی پیار ہے جڑا سونے نبی دا اپنے صحابہ نال پیار اللہ اکبر
ابو ہریرہ مینوں پتہ ہے تینوں بھوک لگی ہے، پر ابو ہریرہ میں تینوں کی دساں اج 2 دن ہو گئے نے مینوں بھی کھان واسطے کچھ نہیں ملیا۔ اللہ اکبر، چل اللہ کوئی نہ کوئی ٹول آئے گا، اللہ ذوالجلال والاکرام کوئی نہ کوئی سبب لائے گا۔ ابو ہریرہ نو میرے نبی نے آپ لیٹے ہوئے نو اٹھایا ہے، آقا سبحان اللہ۔ اے مرید لیٹے ہے تو پیر آپ نخرے برداشت کر رہے۔ ابو ہریرہ نو آپ اٹھایا میرے سونے نبی نے، آپ ابو ہریرہ دے کپڑیاں تو مٹی چاڑی، بازو تو پکڑیا تے فرماندے نے ابو ہریرہ آ گھر چلیے۔ ابو ہریرہ اللہ اکبر اپنے گھر کھڑیا ہے، کسے مرید دے گھر نہیں کھڑیا۔ اے نہیں آکھیا ابو ہریرہ چلنا کو بھاری جی سامی لبیے تے تم ہی ہو تو کھائیں تو میں بھی کھاواں گا۔ اللہ اکبر، ابو ہریرہ چل گھر چلیے۔ اللہ اکبر، ابو ہریرہ نو میرے سونے نبی نے گھر کھڑے آئے، جا کے حجرے وچ بٹھا دیتا ہے۔ ویکھیا میرے سونے نبی نے کہ گھر حجرے دی چھت تے اچھا جا کر کے ایک وڈا سارا دودھ دا پیالہ پیا ہویا ہے۔ میرے پیغمبر نے اپنی بیوی نو پوچھیا اللہ والی ہے دودھ کتھوں آیا ہے؟ تے ازواج مطہرات وچوں کسے بیوی نے جواب دیتا یا رسول اللہ تے فلان ساری صحابی نے تواڈے واسطے تحفہ کلے آئے۔ حدیث دے اندر ساڑی اس ماں دا نام نہیں آیا کہ سونے نبی کدے کر گئے، ٹھیک ہے نا جی؟ ہن میں کولوں کسے ماں دا نام تے نہیں نہ لے سکدا، بس اے آیا کہ سونے نبی اپنے گھراں وچوں کسے کر گئے، ویکھیا دودھ دا پیالہ، آپ نے اپنی بیوی نو پوچھیا کسے بیوی نو، نا نہیں آیا کہ یہ دودھ دا پیالہ کتھوں آیا ہے؟ اکھے فلاں صحابی نے یا رسول اللہ تواڈے واسطے گھلیا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر سونے نے وہ دودھ دا پیالہ ہاتھ وچ پکڑیا ہے، ابو ہریرہ دے کول آئے نے۔ ابو ہریرہ کہندے نے میری جان آ گئی، سونے نبی نو پتہ ہے مینوں کنی بھوک لگی ہوئی ہے، ہن مینوں آکھن گے ابو ہریرہ پیالہ پھڑ لے تے سارے دے سارے پیالے نو ڈیک لا جا۔ اللہ اکبر کبیرہ، لیکن ابو ہریرہ کہندے نے سونے نبی نے پیالہ پھڑیا ہویا ہے تے فرماندے نے ابو ہریرہ او میری مسجد نبوی دے اندر ایک تھڑے تے چبوترے تے بہ کے دور دور تو آن والے طالب علم قرآن یاد کر رہے نے، او اصحاب صفا، اے ابو ہریرہ او 70 بندے نے، جا ابو ہریرہ مینوں اپنے طالب علماں تو بغیر دودھ نہیں ہو لنگنا، اونا 70 دے 70 بندیاں نو بلا کے لیا۔ محتمم مدرسے دا ہوئے تے ایسا ہوئے، مدرسے دا محتمم ہوئے تے اے ہو جا ہوئے۔ اللہ اکبر، اے نہیں کہ اپنے کار ملززات دا اہتمام کیتا جا رہے ہیں، اپنے کار چھوٹا گوشت پک رہے ہیں، اپنے کار مونگی دی دال بھی پکے دے دیسی کیوں وچ پک دیئے، لیکن طالب علماں نو 2 دن 3 دن پرانا سالن کھوایا جا رہے ہیں۔ اور پھر کی آکھیا جاندہ ہے ویکھو جی ساڑھے محدثین نے مشکلاں برداشت کیتیاں، ساڑھے ائمہ نے تکلیفاں برداشت کیتیاں، ساڑھے صحابہ نے پریشانیاں برداشت کیتیاں، طالب علموں تسی کیوں نہیں کر دے؟ اللہ اکبر، بھائی صحابیاں نے جیڑیاں پریشانیاں برداشت کیتیاں نے وہ ساڑھا ایمان ہے، بولو ساڑھا دین دا علم حاصل کرن دی خاطر ساڑھے صحابہ نے، ساڑھے فقیہ امت فقہا نے، ساڑھے علماء نے، پرانے لوگاں نے جو پریشانیاں برداشت کیتیاں، او تے ساڑھا ایمان ہے، اسی ضرور ماننے ہاں کہ انہاں پریشانیاں برداشت کیتیاں نے، لیکن اگلی گل دا تے مینوں جواب دیو انہاں تے پریشانیاں تاں برداشت کیتیاں کہ انہاں کول ہے کچھ نہیں سی، انہاں کول ہن او طالب علم کہ جیڑے 15 دن 20 دن پرانا گوشت خراب ہویا فریج چو کڈ کے اپنے ہتھیں
15-15 20 किलो गोश्त बाहर रूढ़ी ते सुट के आउण उन्हां कोलों बर्दाश्त हुंदियां ने भुखां क्यों भाई जिन्हां नूं पता है कि मदरसे दी फ्रिज दे अंदर गोश्त खराब हो रहा है बो छड़ रहा है और हजरत साहब उस्ताद मोहतरम मुहतमिम मदरसे दी इंतजामिया वो तालिब इल्मां नूं कहिंदे ने पुत्रो आ 3 छापर 5-5 किलो दे पए ने ये हुण बो छड़ गए ने इन्हां नूं कड्डो ते जाके रूढ़ी ते सुट के आओ। अल्लाह अकबर भाई ओ छापर खराब गोश्त करके रूढ़ी ते सुटना अफजल है कि तालिब इल्मां नूं टाइम नाल खुआ देना अफजल है? उन्हां परेशानियां बर्दाश्त कीतियां कि उन्हां कोल है कुछ नहीं सी, इत्थे ते सब कुछ है। और सुन लो कि अमीर तबके नूं सरमायादारां नूं दौलतमंदां नूं मदरसियां तो अगर मुतनफर करन वाले कोई लोग ने ते ओ मदरसे दी इंतजामिया आप है। अमीर लोगां नूं मैं हुक्मरान तबके की गल नहीं करता, अवामुन्नास की गल करना। हुक्मरान मदरसियां तो मुतनफर की है तो रब तो भी मुतनफर ने। मैं इन्हां दी गल नहीं करता, आम अवाम की गल करना। अमीरां दे बच्चे मदरसियां दे अंदर क्यों दाखिल नहीं होंदे? अमीर लोग सोचते ने कि असी मदरसियां दे अंदर सब कुछ घलने आ, लेकिन साडे बच्चे नूं खाण वास्ते ते फिर वही पुराना सालन मिलता है। अल्लाह अकबर रोटी टाइम होवे टाइम ही मिलती है, कभी एक एक दिन पूरा खाना नहीं मिलता। साढ़े पैसे कल्ले केड़े काम जाते ने, वो 1 साल या 6 महीने अपने बच्चे नूं पढ़ाते ने, इस साल बाद छुट्टियां होंदियां ने ते अगले साल वो अपने बच्चे नूं मदरसे भेजदे ही नहीं। अल्लाह अकबर, अल्लाह सानू इस्लाह दी तौफीक अता फरमाए। तो अबू हुरैरा परेशान क्यों ने? अलमारी चीज़ां रख के परेशान ने क्यों भाई? खान पीन का समान कोई खजूरां कोई जो उस दौर च है सी, वो अबू हुरैरा अलमारी च रखिया तो एवं उतो उतो परेशान ने? नहीं, अबू हुरैरा कोल है कुछ नहीं खाण नूं। ते असहाबे सुफा नूं क्यों इन्ने दिन हो गए ने कुछ खाद्यां नूं? क्या मेरे पैगंबर ने अपना घर भरिया सी? आखो अस्तगफिरुल्लाह। मेरे मुस्तफा ने अपना हुजरा नहीं सी भरिया, मेरे पैगंबर कोल है कुछ नहीं सी, खुआंदे किथों? उन्हां कोल ते अपने खाण वास्ते कुछ नहीं सी। अल्लाह अकबर। अबू हुरैरा जा ना मेरे असहाबे सुफा नूं बुला के लिया 70 बंदे। किन्ने बंदे? 70 बंदे। अल्लाह अकबर कबीरा। असहाबे सुफा आ गए ने। मेरे पैगंबर फरमाते ने अबू हुरैरा सज्जे पास्यों शुरू हो जा ते एक एक नूं प्याना शुरू कर दे। मालूम होंदा है जदों चीज़ तकसीम करनी है तो शुरू किधरों करनी है? वंडन वाले दा सज्जा पासा होना चाहिए। बाज़ दफ़ा इंज हुंदा है ना कि बुलाई दा किसी नूं खब्बे पासे वे ते आउंदा वो सज्जे वे ते आंदा नहीं मेरा खब्बा सी मेरा। अल्लाह अकबर। वंडन वाले दा सज्जा पासा होना चाहिए। अल्लाह अकबर। मेरे पैगंबर ने फरमाया अबू हुरैरा इन्हां नूं प्याना शुरू कर दे। ते अबू हुरैरा कहंदे ने मैं दिल दे अंदर सोचिया ये बेचारे कई दिनां दे भुखे ने, एक बंदे ने पीना ते प्याला मुक जाना है, चलो एक नहीं ते 2 पी लेंगे, 2 नहीं ते 4 पी लेंगे, 4 नहीं ते हद 5वें बंदे ते प्याला जाके मुक जाएगा। अबू हुरैरा कहंदे ने मैं प्यांदा जा रहा, नाल नाल गिनती करदा जा रहा, 5 बंदियां ने प्याला पी लिया है पर दुध दे अंदर कमी होई कोई नहीं। अल्लाह अकबर। फरमाते ने मैं फिर अगे प्याना शुरू कर दिता है। 10 बंदियां ने पी लिया, प्याला उवें दा उवें ही है,
20 बंदियां पी लिया, प्याले दे अंदर फर्क नहीं आया। 30 बंदियां ने पी लिया, प्याला फिर भरे दा भरिया ही है। 40 50 60 बंदे पी गए ने, दुध खत्म नहीं होया। 17 बंदियां ने पी लिया, प्याला उवें दा उवें ही है। अल्लाहु अकबर कबीरा। मेरे नबी फरमांदे ने अबू हुरैरा बंदे पूरे होए नहीं कि नहीं? या रसूल अल्लाह बिल्कुल पूरे हो गए ने। अबू हुरैरा हुण तू पी लै, हुण अबू हुरैरा हुण तू पी। अबू हुरैरा कहंदे ने मैं पीना शुरू कर दिता, रज के पीता। मैं जदों मूँह नालों प्याला हटाया, मेरे आका फरमांदे ने ऐ अबू हुरैरा होर पी। फरमांदे ने मैं होर पीता। फरमांदे ने फिर मैं प्याला परा कीता। अल्लाह दे रसूल फरमांदे ने अबू हुरैरा होर पी लै। फरमांदे ने मैनू गुंजाइश ते कोई नहीं सी, लेकिन सोने नबी दा हुक्म मनदियां होया मैं होर पीता। 3 वारां पीता। किन्नी वारां? 3 वारां पीता। मेरे आका फरमांदे ने अबू हुरैरा होर पी लै। नहीं या रसूल अल्लाह हुण ते मेरे पैरां दे नौहां चों दुध बाहर आउण लग पिया। वेख्या बरकतां वाला पीर। क्यों जी? बरकतां वाला है ना सोना, सरापा रहमत, सरापा बरकत। अल्लाह अकबर कबीरा। अच्छा अबू हुरैरा रज गया है? जी या रसूल अल्लाह रज गया। फरमाया लिया हुण प्याला मैनू फड़ा दे। अल्लाह अकबर। इसहाक कोट वालियो और पूरी दुनिया ते न्यू जनरेशन का दावा करने वालों, जिस प्याले ते 71 बंदियां ने मुँह रख के पीता, उसे प्याले ते हुण पीर ने मुँह रख लिया है। जिस प्याले ते 71 बंदियां ने मुँह रख के पीता है, उस प्याले ते हुण पीर मुँह रख के दुध पीन लगा है। मालूम हुंदा है झूठे झूठे दी कोई हैसियत नहीं इस्लाम विच। झूठे झूठे दी मैं नहीं फलाने दा झूठा खाना। उस्ताद मोहतरम दी गल याद आई सैयद शाह नवाज अहमद ताइब हाफिज़हुल्लाह दी। आखे मैं नहीं फलाने दा झूठा खाना। मुंडा आंदा मैं नहीं प्यो दा झूठा पीना, ते भतीजा आंदी मैं नहीं अम्मा दा झूठा खाना। उस्ताद मोहतरम फरमांदे ने इस्लाम विच कोई झूठ नहीं, झूठा विच झूठ है। जी कादे विच झूठ है? झूठा विच ते झूठ है, पर इस्लाम के अंदर कोई झूठ नहीं। अल्लाह अकबर। मेरे सोने पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने प्याला पीता ते प्याला मुक गया। अल्लाह अकबर। ये मेरे पाक पैगंबर दा मौजज़ा है। कुदरत रब दी है ते मौजज़ा मेरे मुस्तफा दा है। अल्लाह अकबर कबीरा। ने अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो जो मेरे पैगंबर दे बड़े सच्चे सहाबी ने, बड़े महबूब सहाबी ने, और दीन दा इल्म हासिल करन दा किन्ना शौक रखदे ने। एक दिन अबू हुरैरा मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत दे अंदर हाज़र होए, रोंदे रोंदे आए ते अबू हुरैरा कहंदे ने या रसूल अल्लाह तुहाडे यार उमर ने मैनू मारिया है। मारिया क्यों सी? सोने नबी ने एक फरमान सुनाया कि जेड़ा बंदा ला इलाहा इल्लल्लाह अपनी जुबान तो पढ़ लेंदा है, अल्लाह जुल जलाल वल इकराम उन्होंने जरूर जन्नत ही दाखिल फरमाणगे। अबू हुरैरा ने फरमान जदों सुनिया, मदीने दियां गलियां च निकल के ते रौला पाना शुरू कर दिता, आम कर दिता ना। सोने नबी ने फरमाया ला इलाहा इल्लल्लाह पढ़न वाले नू अल्लाह जरूर जन्नत ही दाखिल फरमाएगा। ला इलाहा इल्लल्लाह पढ़न वाले नू अल्लाह जरूर जन्नत ही दाखिल फरमाएगा। हज़रत उमर रज़ी अल्लाह ताला अन्हो ने अबू हुरैरा दे मुँह ये लफ्ज़ सुने ते अबू हुरैरा दे इत्थे करके ना हज़रत उमर ने जोर नाल थप्पड़ मारिया ते अबू हुरैरा गिर गया। थप्पड़ क्यों मारिया?
حضرت عمر دا مقصد یہ سی کہ ابو ہریرہ جے اس فرمان نو عام کر دے گا نا کہ لا الہ الا اللہ پڑھن والا جنتی ہے، پھر لوکی عمل تو ہٹ جان گے، عمل تو بس لا الہ الا اللہ پڑھ لیا ہن نماز دی کی لوڑ ہے، لا الہ الا اللہ پڑھ لیا ہن روزے دی کی لوڑ ہے، لا الہ الا اللہ پڑھ لیا قرآن دی تلاوت دی کی لوڑ ہے، اعمال تو لوگ پیچھے ہو جان گے۔ حضرت عمر دا مقصد ایسی ابو ہریرہ نو ماریا، ابو ہریرہ زمین تے گر گئے، روندے ہوئے سونے پیغمبر دی خدمت چاہے، یا رسول اللہ میں نے عمر نے ماریا ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے عمر نو بلایا، عمر کیوں ماریا ہے؟ یا رسول اللہ گلیاں چ اعلان کردہ پھردا سی کہ لا الہ الا اللہ جڑا پڑھ لے گا وہ ضرور جنت جائے گا۔ یار عمر یہ گل کیڑا کوئی غلط ہے؟ میں آکھیا تے میرے کو سن کے ابو ہریرہ نے گل آکھی ہے۔ عمر کہندے نے یا رسول اللہ میرا مقصد یہ سی کہ لوکی ٹیریاں ٹھا کے بہ جان گے، لوکی عمل کرنا چھڑ جان گے، میں تے اس واسطے ماریا ہے۔ میرے پیغمبر فرماندے نے عمر سونیا اللہ دی خاطر ابو ہریرہ سب کچھ چھڑ کے آیا ہے، اینو تو کچھ نہ کیا کر، اینو تے رب نے بھی کچھ نہیں کہنا۔ اللہ اکبر۔ اے عمر تو ابو ہریرہ نو کچھ نہ کیا کر، اینو تے دے رب نے بھی نہیں پوچھنا، اینو تے دے رب نے بھی کچھ نہیں کہنا۔ اللہ فرماندے نے ان الذین سبقت لہم من الحسنی اولئک عنہا مبعدون لا يسمعون حسیسها وهم فی مشتہت انفسهم خالدون۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر دے صحابی جڑے نے اولئک عنہا مبعدون، اے جہنم تو دور رہیں گے، اور کنہ کو دور؟ فرمایا لا یسمعون حسیسہا، اے میرے نبی دے صحابہ، اے ابو ہریرہ ایڈی مقدس ہستیاں نے فرمایا ایڈے جہنم تو دور ہون گے کہ اینا دے کنہ وچ جہنم دی آہٹ بھی نہیں پوے گی، آہٹ جہنم دی۔ اللہ اکبر۔ فرمایا وَهُمْ فِي مَشْتَهَتْ أَنفُسُهُمْ خَالِدُونَ، اور جنت دے اندر جو یہ چاہن گے انہاں نوں ملے گا، اور خالدون اس جنت دے اندر ہمیشہ ہمیشہ یہ لوگ رہن گے۔ اللہ اکبر۔ تو جتھے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے باقی سارے صحابی جنتی تھے، ابو ہریرہ بھی میرے پاک پیغمبر دی زندگی دے اندر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اپنا مکان بھی نہیں بنایا تے شادی بھی نہیں کیتی۔ میرے پیغمبر سونے جدو دنیا تو گئے، پھر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے شادی بھی کیتی، اپنا ذاتی مکان بھی بنایا، اور حالات سازگار ہو گئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے ایک جنگ دے موقع تے فرماندے نے ابو ہریرہ صحابہ کول کھجوراں کوئی نہیں، تھوڑیاں جیاں کھجوراں تیرے کول موجود نے، وہ لے کے آنا، وہ انہاں یاراں دے اندر تقسیم کر دئیے۔ حضرت ابو ہریرہ کھجوراں لے آئے تے 21 کھجوراں نے، کنیاں 21 کھجوراں لے کے آئے۔ صحابہ اکرام نے کھانیاں شروع کر دیتیاں، 20 کھجوراں کھادیاں گئیاں نے، ایک کھجور بچ گئی ہے۔ میرے پیغمبر فرماندے نے ہاتھ چک لو، اللہ کو دعا کر لئیے۔ صحابہ اکرام نے ہاتھ چکے، میرے سونے نبی نے دعا کی تھی، اللہ ابو ہریرہ دے کھانے وچ، اے دے رزق وچ، اے دے مال وچ اللہ برکت عطا فرما دے۔ ابو ہریرہ نے دعا کی تھی، میرے پیغمبر نے وہ ایک کھجور جس تھیلے دے اندر سی، وہ تھیلا، وہ توشہ دان میرے سونے نبی نے حضرت ابو ہریرہ نو پکڑا دیتا ہے۔ آپ فرماندے نے ابو ہریرہ
یہ توشہ دان جا کے کسے محفوظ جگہ تے نا سدھا کر کے رکھ دے، اینو منہ تے نہ کری، کھائی جا کھجوراں کھوائی جا، اللہ انہاں وچ برکت پا دے گا۔ ابو ہریرہ کہندے نے میں او توشہ دان جا کے ایک شلف جی انگیٹھی دی وچ سدھا کر کے سدھا منہ کر کے انہوں رکھ دیتا۔ ابو ہریرہ کہندے نے اس توشہ دان وچوں میں ہر روز آپ بھی کھجوراں کھاندا، میں ہر روز اللہ دی راہ وچ صدقہ بھی کردا۔ میرے سونے نبی دی جنی دیر او دعا کرن تو بعد زندہ رہنے او توشہ دان میرے کول ہی رہا ہے۔ ابو بکر دی خلافت آئی او توشہ دان میرے کول ہی رہا ہے۔ عمر سونے دی خلافت آئی او توشہ دان میرے کول ہی رہا ہے۔ عثمان نے خلافت کی تھی او توشہ دان میرے کول ہی رہا ہے۔ عثمان دی جدو شہادت ہوئی ہے اس افراتفری دے اندر وہ توشہ دان میرے کولو اگے پیچھے ہو گیا ہے، گم ہو گیا ہے، لیکن جنی دیر وہ توشہ دان میرے کول ہی رہا ہے، میں سونے نبی دے کہن دے مطابق اس توشہ دان نو مودیاں نہیں کیتا، اونی دیر تک او دے وچ کھجوراں میرے کولو مکیاں ہی نہیں۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ دنیا تو تشریف لے گئے 11 ہجری وچ، کس سانے چ 11 ہجری وچ۔ توشہ دان ابو ہریرہ دے کول ہے۔ ابو بکر تشریف لے گئے 13 ہجری وچ، توشہ دان ابو ہریرہ دے کول ہے۔ 24 ہجری وچ میرے عمر دنیا تو تشریف لے گئے، توشہ دان ابو ہریرہ دے کول ہی ہے۔ 35 ہجری وچ عثمان تشریف لے گئے، یعنی کم و بیش 25 سال دا عرصہ بندا ہے۔ کنا؟ 25 سال۔ کچھ مہینیاں دا آگا پیچھا ہو سکتا ہے، لیکن موٹا لیکھا جنہوں کہیں نا موٹا صاحب 25 سال اے توشہ دان ابو ہریرہ دے کول رہا ہے۔ سونے مصطفیٰ دیاں دعاواں دی برکت ہے، آپ بھی کھادیاں، گھردیاں نوں بھی کھوائیاں، صدقہ بھی کیتیاں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے 40 من یا اس تو بھی زیادہ کھجوراں میں اللہ دی راہ وچ صدقہ کیتیاں نے، لیکن میرے کولو کھجوراں مکیاں نہیں توشہ دان جدوں تک گم نہیں ہوئے۔ اللہ اکبر۔ اے نے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اینا دی عظمت اور اینا دی سیرت اے میرا پسندیدہ عنوان ہے۔ اپنے جننے عوامی علماء کرام نے نا جماعتی جڑے بڑے معروف نے تقریباً ساریاں دی خدمت میں ریکویسٹ کی تھی، کئیاں نو مل کے کئیاں نو ٹیلی فون دے ذریعے کہ حضرت اس عنوان تے جمعہ پڑھاؤ، میرا بڑا دل چاہتا ہے عنوان سنن تے، لیکن اج تک میرے کہن تے کسے عالم دین نے اس مضمون تے جمعہ نہیں پڑھایا۔ بڑا دل ترسدا سی حضرت ابو ہریرہ دی سیرت سنن تے، لیکن اللہ دی قدرت، اللہ دی بے نیازی کہ جنہیں سنن دا نہیں سنان دا ہی موقع دے دیتا ہے۔ انشاءاللہ الرحمن آئندہ جمعے بھی اس مضمون نو جاری و ساری کیتا جائے گا، اور انشاءاللہ آئندہ جمعے اس مضمون دی تکمیل ہو جائے گی۔ اللہ ذوالجلال والاکرام سانو نبی دے یاراں دا سچا یار بنائے، اور قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اس تے عمل پیرا ہون دی بھی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔